اے لوگو قربو جوار بھی چون والے ہو ایتھے میں نے ایک اور جملہ کہن دیو جیڑی پیرا نہ لگی ہے او مشکل کشا تے جڑے موڈیاں تے کھیل دے رہے نے محمد ہمارے نہیں ذرا شوق نہ بولو محمد ہمارے بڑی شان زیرا زبرا ارے شدہ مدہ زیرا زبرا شان یودی بچی آیا آما لوکا خبر نہ کوئی خاصا رمضا پایا محمد ہمارے شوق نہ بولو محمد ہمارے وما ارسلناک الا رحمتا للعالمین اور سنو میں قرآن تو حضور دا ذکر شروع کیتا سی تے قرآن تے ختم کر دیں سنو قرآن کریم چوتھا سپارہ اتو میری تقریر دا آغاز ہویا سی فابیما رحمت من اللہ لنتانا میں دو چیزاں پیش کیتیاں نے جڑے سمجھدار لوگ نے میری تقریر دیتا ہے تک اور جدے لنگر تے جدے پاؤں دے جوڑیاں دی مٹی میں ذات مصطفیٰ والتے دے آئے ہیں پتہ نہیں تو سمجھے کہ نہیں سمجھے لنتانا ہوں ترجمہ میں ضرور کیتا ہے کہ کملی والا کی بن کے سراپا کرم اور میں جو دو مستند روایتاں پیش کی تھیاں نے ایک حضور دے لنگر دا ذکر ایک کملی والے دے جوڑیاں دی خاک شاید کہ تیرے دل میں اتر جائے محبت کا پیغام اور جدے لنگر تے جس مصطفیٰ دے جوڑیاں دی مٹی دی برکت رب کعبہ دی قسم اگر اے چیزاں محروم نہیں رہیاں تے جنہ صحابہ نے حضور دے ہتھاں وچ ہاتھ دیتے نے او برکت تو کنج محروم رہے ہون گے اچھی بات نہ کہہ دو سبحان اللہ آخر تو سنو توجہ اسی یہ ہمیشہ کہنے ہیں جی سانو کملی والے دا صدقہ ملتا ہے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا قائد الغر المحجلین الصلاة والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلا آلکہ واصحابکہ یا امام القبلتین ویا وسیلتنا فی الدارین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب لا تذرنی فردا وانت خیر الوارثین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ تعالیٰ دی بے حد و بے حساب حمد و ثنا تعریف و توصیف اور اس دے پیارے پیغمبر رحمت دو عالم نوری مجسم شفیع معظم حسین دے نانا زہرہ دی بابا علی دے آقا نبیان دی امام ختم نبوت دے تاج تار احمد مجتبہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی عظیم بارگاہ دی اندر نظرانہ درود و سلام پیش کرنی تو بات تشریف فرما رونوں کی بز خطیب اہل سنت حضرت علامہ مولانا محمد یوسف سیالوی صاحب علامہ مولانا قاری منظور سیالوی صاحب دیگر تشریف فرما علمی روحانی مذہبی سیاسی سماجی قد آور شخصیات میری بزرگوں نوجوان ساتھیوں عزیز بچوں اور قابل قدر میری ماما بہنہ بیٹیاں اجدہ روح پرور پروگرام اس علاقے دی اس مرکزی جامع مسجد بغدادی دی اندر بسلسلہ ذکر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے استاد الحفاظ والقراء حضرت علامہ مولانا قاری مقصود نعیمی صاحب آپ نے اور اس مسجد کی انتظامیہ نمازی دیگر رفقا نے
مل کے کملی والے دی بزم سجائی. اللہ تعالیٰ آپ دی اس محبت نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. مجھ فقیر نو خطیب اہل سنت حضرت علامہ مولانا پیر محمد جہانگیر رضوی صاحب آپ نے فون تے حکم دیتا. میں آپ نال وعدہ کیتا بحمدللہ میں وعدہ دی مطابق سب دے سامنے حاضر ہوں. دعا کرو کریم خالق و مالک انہاں جوڑیاں دا صدقہ جنہاں جوڑیاں نے کملی والے دے قدماں نو چومیا. والدین دیاں دعاواں دا صدقہ اعلی حضرت پیر سید میر علی شاہ صاحب دیاں نگاہاں دا صدقہ رب ساری زندگی حضور دیاں نعتاں پڑھنے دی توفیق عطا فرمائے. جتنے آپ احباب قرب و جوار وچوں تشریف لے آئے ہو دعوت اسلامی دے بھی کارگن جلوہ گر نے مختلف روحانی سلاسل نال متعلقہ احباب تشریف فرماؤ. میں سب واسطے تہ دل تو رب دی بارگاہ دی اندر سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا واسطہ دے کے کربلا دے شریاں دا واسطہ دے کے غازی عباس دے کٹے بادواں دا واسطہ دے کے عرض کرنا مالکا انہاں ساریاں نو مردیاں باری کلمہ بھی نصیب فرمائی تے کلمے والے دی دید بھی نصیب فرمائی. تقریر شروع ہوئے بڑی توجہ نال بڑی محبت نال تساں معروضات سماعت کرنی ہیں. میری دوران گفتگو اور کوئی ڈیمانڈ نہیں ہوتی. ایکو ڈیمانڈ اور مطالبہ ہوتا ہے کہ تسی اس محبت نال کملی والے دا ذکر سنو کہ تہاڈا وجود ایتھے رہ جے نگاہاں گنبد خضرا دا طواف شروع کر دے. دوستان گرامی قدر فقیر نے دوران خطبہ اس قرآن وچوں آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے جس قرآن دیاں تلاوتاں زہرا دی جائے نے کوفے دیاں بازاراں دی اندر نیزے دیاں نوکاں تے چڑھ کے کیتیاں. اور اے او قرآن ہے جدے نزول دا آغاز ہویا ہے غار وچ. کتھے ہویا ہے؟ ایک بار بولو کتھے ہویا ہے؟ غار وچ. قرآن دیاں ٹوٹل 114 سورتاں 30 سپارے. یہ اکو واری قرآن نازل نہیں ہویا, یہ تدریجن آیا. جدو یہ پہلی صورت آئی ہے اس قرآن دے نزول دا آغاز ہویا ہے اگے مقام کیے مقام غار. سمجھ آ رہی گل؟ مقام کیے مقام ایک اشارے بولو مقام کیے مقام. پڑھے لکھے لوگ بیٹھے ہو میں سب دی نظر شفقت چاہنا. قرآن کریم دے نزول دا آغاز بیت اللہ دے سین چ نہیں ہویا, مقام ابراہیم تے نہیں ہویا, صفا مروہ دیاں پہاڑیاں تے نہیں ہویا, منا مزدلفہ میدان عرفات دی سرزمین تے نہیں ہویا. اے او قرآن ہے جدے نزول دا آغاز غار وچ ہویا. عقلاں والے سوچاں وچ پہ جاندے نے بے قرآن دے شان والا. علامہ سیالوی صاحب جڑے عقلاں والے نے سوچاں وچ پہ جاندے نے بے قرآن دے شان والا. تے چاہیے سی جدوں اے دی پہلی صورت آئی جدوں اے دے نزول دا آغاز ہویا ہے اگے جگہ بھی شان والی ہوندی تے رب نے پہلی صورت غار وچ جدوں عقلاں والے سوچاں وچ پیندے نے پھر محدث اعظم پاکستان ورگے بابا فرید ورگے حضور سلطان العارفین ورگے پیر سید میر علی شاہ دے ورگے میاں شیر ربانی رحمت اللہ علیہ ورگے میرے پیر سیال لجپال ورگے مدنی دے درد فقیر پیڑ وچ آ کے کہندے نے کیڑیاں سوچاں وچ پے ہو. رب نے غار نہیں ویکھی, رب نے محمد دا پیار ویکھیا. مسکرا کے کہہ دو سبحان اللہ. بڑی مہربانی. تکا سٹارٹ نہیں ہونا. میری تہاڈی ملاقات پہلی اونج میں فیصلہ باز بڑی دفعہ آیا تے جے تسی تکا سٹارٹ ہوئے تے پھر میں خطاب کر بیٹھے ہیں. ماشاءاللہ ڈوڈی والے تو سنگی تشریف لائے نے انہاں کو لگے حاضری ہوندیاں رہندیاں. بہرحال چست ہو کے بیٹھنا ہے. ایک بار مسکرا کے کہہ دو سبحان اللہ. ہوں توجہ کرنا. او قرآن جدے نزول دا آغاز کت ہویا غار وچ. کت ہویا بولو غار وچ. جڑے عاشق لوگ نے علامہ مقصود نیمی صاحب او اس نتیجے تے پہنچے رب نے غار نہیں ویکھی, رب نے کملی والے دا پیار ویکھیا ہے. دوستانے گرامی قدر ہونے تھے کہ میں پوائنٹ پیش کرنا ہے. پتھران دی غار جدو حضور دیاں تلیاں نہ لگے. اللہ اللہ. پتھران دی غار جدو کملی والے دیاں تلیاں نہ لگے
دوستانے گرامی قدر رب نے اس غار وچ عرشی کلام نازل کیتا ہے. اے عرشی کلام اس غار وچ آیا ہے. وہ پتھراں دی بنی غار حضور دیاں تلیاں نہ لگ جے او دا اے مقام ہے تے جڑے کملی والے دے موڈیاں تے کھیل دے رہے. اچھی بات نہ کہہ دو سبحان اللہ. بہرحال میری تقریر طوالت اختیار کر جائے گی, میں پھر پیچھے ہونا چاہنا. او قرآن جی دے نزول دا آغاز غار وچ ہویا نا, اس قرآن دا چوتھا پارا او دے وچوں میں جڑی آیا کریمہ پڑھی, اس آیا کریمہ دا ترجمہ بڑی توجہ نہ سننا ہے. دوستانے گرامی قدر او جڑا احکم الحاکمین ارحم الراحمین تے بے نیاز خدا, کیڑا خدا؟ بے نیاز. ایک اور سارے بولو کیڑا خدا؟ بے نیاز خدا. اس بے نیاز نے نگاہاں اٹھائیاں تے روح مصطفیٰ تے ٹکائیاں. اے میں ہن جملہ 3 باری کہنا ہے تے جڑے صاحب نظر تے صاحب دل تے صاحب فکر لوگ نا او میرے جملے دی تہ تک پہنچنے دی کوشش کرنا. بے نیاز خدا نے نگاہاں اٹھائیاں تے روح مصطفیٰ تے ٹکائیاں. او بے نیاز ہو کے کملی والے دے چہرے ول ویندا ہے تے اجے نہیں سمجھے. بے نیاز تے ہے نا کلیم تیاری کرن بن ٹھن کے سج دج کے تور پہاڑ تے جان تے پھر عرض کرن رب آ رہے نہیں حجاب وچ رہ کے میرے نال مٹھڑیاں مٹھڑیاں گلاں کرن والے آ ہون تے پردے ہٹا, مینوں اپنا دیدار کروا. خدا دی قسم کلیم سائل بن کے گیا درے خدا تے, سائل بھی بے مثلو بے مثال تے جدا بوبا کھٹکھٹا رہا او تے کائنات دا خالق و مالک رب کعبہ دی قسم تبارک اللہ دی بیادِ ملک دی شان والا. اوے لوگو توجہ کرنا, اج تیرے بوے تے کوئی ٹر کے آ جائے لکھ مخالفتاں ہون, ضمیر کہندا ہے تیرے دروازے تے ٹر کے آ گیا ہے تے کلیم گیا رب العالمین دے دروازے تے. اس رب نے کلیم دیاں تڑپاں دا خیال نہیں کیتا, رب نے کلیم دیاں چاہتاں دا خیال نہیں کیتا. رب نے شان بے نیازی دا مظاہرہ کردیاں کیا اوے کلیم تیری اکھ میری دید واسطے تڑپ رہی, لیکن سن لے لن ترانی, تیری اکھ وچ مینوں ویکھنے دی ہمت نہیں. اے وے شان بے نیازی. تے جدو کملی والے دی واری آئی ہے, جے مدنی دا رخ انور سجے گیا تے رب دیاں نگاہاں بھی سجے چلیں. ماشاءاللہ. ازے تک ہے چلڈرن لیگ زیادہ بول رہی, آپ پیپل پارٹی ہے چھوٹے چھوٹے بچے جڑے پیپل پارٹی کرو تسی یہ وڈیرے نہیں پہ بول دے, اسی روزانہ جلسے کر رہے ہیں روزانہ پتہ ہے, اور بامدی اللہ ایک ایک بندے دی طبیعت نو سمجھنے ہیں. یہ تو ہم وڈے ہیں انجے ہی دال آ کے بہنا ہے. اللہ دا اچا ذکر کرنا اگر یہ دے چاکا ہوندا تے مکے دے پتھر اللہ دا اچھی آواز نال ذکر نہ کر دے. ہاں تے جو کملی والے دا نام لینا اچھی آواز نال اے دے کوئی شرمندگی والی گل ہوندی تے جبل احد میرے نبی تے اچھی آواز نال درود نہ پڑھدا. ہاں بڑی مہربانی. جدو نعرہ لگے تے جڑے وڈیرے بندے ادھر دانت اپا نہیں لانا, انشاءاللہ مزہ آئے گا. میری تے مشینی ہوندی گھنٹے ڈیڑھ بھی گرم, تو ٹائم ہی اتنا میں بڑی شاڑ جی ماشاءاللہ. حضور اگے تشریف لے آؤ, چادر تسی بکل مار کے آ گئے ہو. خطیب اسلام حضرت علامہ مولانا قاری خالد حیات واللہ صاحب شہری صاحب تشریف لے آنے. میں گزارش کرانگا اگے تشریف لے آؤ. حضور جنہ بھی منہ لکاؤ میں تے آپ دی زیارت کر لی, اگے تشریف لے کے آؤ جو. بہت مہربانی تشریف لاؤ, بہت مہربان. نعرہ تکبیر, نعرہ رسالت, جناب تشریف لاؤ, بہت مہربانی. احبابی جی وقار تو میرا سے کر رہے آساں کہ اس بے نیاز خدا نے نگاہاں اٹھائیاں تے روح مصطفیٰ تے ٹکائیاں. جی توجہ ہے تے پیار نہ کہا تو سبحان اللہ. میں اپنی تقریر نو طوالت وال نہیں جانا, ایک ایک جملہ جڑا ہے نا ایک ایک گھنٹے دا واز ہے. میں پھر پیا کہنا بے نیاز خدا نے نگاہاں اٹھائیاں تے روح مصطفیٰ تے ٹکائیاں. دنیا دا اصول ہے مرید پیر ول ویندا ہے, شاگرد استاد ول ویکھدا ہے, بیٹی ماں دے چہرے وال, الالی پتر باپ دے چہرے وال. لیکن قرآن پڑھو جڑا کائنات دا خالق ہے وہ نگاہاں تے رخ مصطفیٰ تے معرج کی تھی. مولا دنیا دے اصول, رب نے فرمایا اصول ویکھاں یا رخ رسول ویکھ. اور پیار نہ کہہ دو سبحان اللہ. اجے تے میں آیت شروع نہیں کیتی, میں آیت دا آغاز کر رہے ہیں. توجہ فرمانا, نگاہاں خدا دیاں حسن مصطفیٰ دا. تے تانوں پتہ ہے مرید ویکھے نا پیر وال تے مرید کول چپ نہیں رہا جاندا. عارفاں دے بادشاہ نے ویکھیا تے تڑپ کے نہیں کہا اے تن میرا چشمہ ہوئے,
میں مرشد ویکھ نہ رجا ہوں چپ نہ رہے دھیان کرنا ایمان نال مرید پیر نو ویکھے چپ نہیں رہندا توجہ فرمانا بیٹا باپ ول ویکھے خاموش نہیں رہندا شاگرد استاد ول ویکھے ہن کائنات دے خالق نے جدوں رخ مصطفیٰ تے نظراں جمائیاں نا مقدس اعظم پاکستان دی نگری نال تعلق رکھن والے ہو رب خاموش نہیں رہا اللہ دی رحمت دا سمندر جوش وچ آیا میرے رب نے پتہ اعلان کی فرمایا ہن سنو قرآن جیڑا قرآن دھیان نال سنے گا او دے دل دی دنیا نور ایمان نال منور ہو جائے گی میرے رب نے فرمایا فابیما رحمت من اللہ اے مدنی کریم اپنی جسم وال نظر تے مارو تواڈے جسم تے میں اللہ دیاں کتنیاں رحمتاں نازل ہوئیاں فابیما رحمت من اللہ اللہ نے فرمایا سونیا تیرے جسم تے میں میریاں کتنیاں رحمتاں تے جدو رب نے اعلان کیتا تے نال ہی رب نے پتہ کی فرمایا قرآن پڑھو چوتھا سپارہ اگر ترجمہ غلط ہوئے میں ذمہ دار ہاں دوستانے گرامی قدر رب نے فرمایا سونیا جڑیاں محبتاں نال میں تین بنایا ہے جڑیاں رحمتاں میریاں تیریاں زلفاں تے نازل ہوئیاں سونیا او دا نتیجہ ہے لن تالا ہم تیرا وجود ساری کائنات واسطے سراپا کرم بن کے آیا ہے میری تقریر دا مرکزی عنوان اے ہونا ہے لن تالا ہم کہ رب نے فرمایا سونیا تیرا وجود سراپا کرم بن کے آیا ہے اے میں آیت دا ترجمہ مکمل کر کے اس عنوان تے بولاں گا اگوں میرے رب نے فرمایا ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک محبوب اساں تیرے پہلو وچ جڑا دل ٹکایا ہے اگر اس دل وچ نفرت ہوندی قدورتاں ہوندیاں اے دل ہوندا سخت سونیا کدی ابشے دا بلال تیریاں قدماں تے قربان نہ ہوندا کدی مکے دا چودھری ابو بکر تیریاں قدماں تے تیاں قربان نہ کردا سونیا اگر عثمان قربان ہویا ہے ابو بکر عمر بلال و جابر و طلحہ قربان ہوئے نے نا تے سونیا تیرے پیار دا صدقہ اگلا جملہ سننا میرے کریم نبی دے دیوانیوں سنیت نہ تعلق رکھن والے آ رب نے فرمایا فاعف عنہم سونیا جیڑا بھی تیرے در تے آ جائے نا تو معاف کرنا ہے فاعف عنہم سونیا تو انہاں نو معاف ہم ضمیر لوٹ رہی ہے ساری کائنات دی طرف توجہ فرمانا احباب شیوکار رب نے فرمایا سونیا تو معاف تے کملی والیا جدو تو پہلا معافی دے دے میں گا نا اپنے درد سوالی نو پھر واستغفر لہم تیری زبان ہوئے گی تے تو انہاں دی کرے گا سفارش تے مدینے دیا تاجدارا جدو تیری زبان وچوں انہاں دے بارے سفارش نکل جائے گی میں جنت دیاں بہاراں عطا فرما دیاں گا اے میں آیت دا سادہ دا ترجمہ رچ کیتا ہے ہن میں پہلے ہی دس چکے ہاں کہ میں حضور دی شان کریمی دا تذکرہ کرنا ہے احباب شیوکار کملی والا حضور کی بن کے آنے بولو شراپا کرم کی بن کے آنے بولو شراپا اچھی بات نہ بولو کی بن کے آنے شراپا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والی ہو قربو جوار بھی چون والی ہو اس دنیا دے اندر بڑے بڑے نبی آئے نے ہواواں دے اندر تیرن والا سلیمان بھی آیا ہے ارے پاؤں دی ٹھوکر مار کے مردیاں نو زندہ کرن والی عیسیٰ علیہ السلام بھی آئے نے وہ پتھراں تے چھڑی مار کے چشمے جاری کروان والے موسیٰ علیہ السلام بھی آئے ارے 950 سال بعد کرن والے نوح علیہ السلام بھی تشریف لے کے آئے نے وہ لوگوں چھری تھلے جان والا اسماعیل بھی آیا ہے ارے کعبہ بنان والا رب دا خلیل بھی آیا ہے وہ جنتیاں سیراں کرن والی آدم علیہ السلام بھی آئے نے جامعہ مسجد بغدادی دیو لوگ ارے علاقے نہ تعلق رکھن والی نبی بڑے بڑے آئے نے لیکن اللہ دی عزت و جلال دی قسم اس کائنات دے اندر کملی والے تو پہلا کوئی شراپا کرم بن کے نہیں آیا جدو 12 ربیع الاول دی رات نو آمینہ دی گود دے اندر میرے آقا تشریف لے آئے امام الانبیاء شراپا کرم بن کے آئے نے میرے نبی دیاں زلفاں بھی کرم نے ارے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ بھی کرم نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے رخسار بھی کرم نے اوے کملی والے دا سینہ بھی کرم ہے میرے نبی دا پسینہ بھی کرم بن کے آیا تے پھر کیوں نہ کبھی محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے نہیں ذرا میں نہ مل کے بولو بڑا مزہ آئے گا میں تھوڑی بڑی شوروں سنیے تسی ذکر سننے دا حق ادا کر دیو تو خطاب سننے دا والا ہوندا ہے اوے بڑیاں بڑیاں خطیباں دے پیچھے جمعے پڑھن والیو ذرا مینوں پتہ چلے میں سمنا پا دیاں مسلماناں نو کملی والے دا واز سنا رہا ہاں میں جتھے جاواں کماؤنا لوگاں نے حضور دا ذکر کرنے دا حق ادا کر دیتا ہے اگر شوگر دا مرید میرے نبی دی عظمت دا ذکر کرے گا مرضاں ختم ہو جان گیاں اگر پیو
औलादा कमली वाले दा जिक्र करेगा रब औलाद अता फरमाएगा। अगर बेनमाजी मेरे नबी दा जिक्र करेगा रब 5 टाइम दा नमाजी बना देवेगा। अगर 5 टाइम दा नमाजी मेरे नबी दा जिक्र करेगा रब तहज्जुद गुजार बना देवेगा। अगर तहज्जुद गुजार कमली वाले दा जिक्र करेगा रब हुसैन दे नाने दी दीद नसीब फरमा देवेगा। कोई जुबान खामोश ना रहे। ओए लोगों मैं तुहाडे कुल कमली वाले दा जिक्र इंजे नहीं करवा रहा, ए ओ रब दा हबीब है। इनू मेरे रब ने वेख के पता की ऐलान फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मोहम्मद हमारे बड़ी शान वाले। माशाल्लाह नारा भी ना मारे है, जिन्हें भी नारा मारना अप्पड़ के नारा मारने तो पता चले नारा माशाल्लाह वजह है। बड़ी मेहरबानी, अल्लाह सलामत रखे। नारा तकबीर आधे ढिले हो, पता नहीं लंगर शरीफ ज्यादा खा के आए हो। नारा तकबीर, नारा रिसालत, नारा तहकीक। कोई जुबान खामोश ना रहे, सारे मिल के हुजूर दा जिक्र करो। मोहम्मद हमारे बड़ी शान। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल प्यार करने वालियों, कुर्बो जवार विच होने वालियों, मेरा नबी शरापा करम बन के आया। असी सारे नबियां दी नबुव्वत नूं सलामी अकीदत पेश करने आ, लेकिन लोगों खुदा दी कसम हुजूर तो पहला अज तक कोई शरापा करम बन के नहीं आया। अज लोग पूछते ने तुसी कमली वाले दा जश्न क्यों मनांदे हो, ओए तुसी कमली वाले दियां महफिलां क्यों करदे हो। मैं किया चलिया असी इस वास्ते कमली वाले दा जिक्र करने आ। रब ने 12 रबीउल अव्वल दी रात नूं अता फरमाया जिदियां जुल्फां भी करम ने, ओए जिदा खुदा दी कसम लब भी करम ने। अरे लोगों मेरा नबी शरापा करम बन के आया। यही वजह खुदा दी कसम जदों मेरे आका आए ने, ओए काबे दियां दीवारां ने छुप के कमली वाले दा जश्न मनाया। रब ने पुत्र बन के कमली वाले दा जश्न मनाया। जिबरील ने चंडे ला के मेरे नबी दा जश्न मनाया। मेरे रब ने ऐलान फरमाया बदा इल्लल्लाहि बिइज़्निही वशिरा जम्मुनीरा। मोहम्मद हमारे बड़ी शान। एक सारे बोलो, मेरा दिल पिया करता है जल्दी जल्दी मेरी मशीनरी गर्म हो जाए, मैं जल्दी जल्दी थोड़े को इजाजत ले लवा। एक और शौक ना पढ़ो, मोहम्मद हमारे बड़ी शान। जिदा जिदा कीदा में ना मिल के बोलो खुदा दी कसम कमली वाले दा जिक्र करेगा, अल्लाह तेरियां मुसीबत आसान फरमा देवेगा। उन लोगों सुनो मेरे करीम नबी किस तरह सरापा करम बन के आए ने। अरे मेरे आका किस तरह सरापा करम बन के आ। पहला मैं हवाला देवांगा, अगर हवाला गलत हो मैं जिम्मेदार हाँ। ओए लोगो हजरत अल्लामा इमाम जलालुद्दीन सयूती ने खसाइसुल कुबरा के अंदर मेरे हुजूर जाल उम्मत पीर मोहम्मद करम शाह साहब अलदरी आपने जियाउन नबी के अंदर नकल फरमाया। और सीरत दियां किताबां ने अपनी अपनी किताबां के अंदर जिथे मेरे नबी दे मौजियां दा जिक्र है उत्थे खुदा दी कसम इस वाक़े दा जिक्र मिलदा है। मेरे नबी दी नगरी है शहर मदीनातुल मुनव्वरा। तुहानू पता सी लाहौर नाल प्यार करने आ, असी लाहौर नाल इस वास्ते प्यार नहीं करते लाहौर बहुत बड़ा शहर है नाना। असी इस वास्ते प्यार नहीं करते लाहौर दे अंदर मिलना ज्यादा ने नाना। असी लाहौर नाल इस वास्ते प्यार करने लाहौर दाता अली हजवेरी दी नगरी। असी गोलड़ा शरीफ नाल इस वास्ते प्यार करने पीर सैयद मेहर अली शाह साहब दी नगरी है। असी पाक पतन वाले सवाते प्यार करने बाबा फरीद दी नगरी है। असी खुदा दी कसम इस फैसलाबाद ने सवाते प्यार करने मुहद्दिस आजम दी नगरी है। अगर अल्लाह वालियां दियां नगरियां सन इतनियां प्यारियां ने, हुसैन दे नाने दी नगरी सन कितनी प्यारी होवेगी। हुण सुन मेरे नबी दी नगरी दा जिक्र, इमामुल अंबिया दे देश दा जिक्र सुन। अर्शे बरीश ऊंचा है जीना हुजूर का, हमारे लिए है जन्नत मदीना हुजूर का। ओए लोगों मेरे नबी दी नगरी मैं क्यों ना शौक बनाना चाहना, मैं वाकया पेश करांगा। इहदे अंदर मेरे नबी दी शान करीमी दा जिक्र होएगा। जितने मेरे पीर छयाल दे गुलाम बैठे हो, अमीरी आले सुन्नत ना तल्लक रखने वाले हो, एक और जरा में ना मिल के पढ़ना शौक बहाल हो जाएगा, बड़ा मजा आएगा इंशाअल्लाह। दिल दी दुनिया नूरे ईमान अल मुनव्वर हो जाएगी। सुन इमामुल अंबिया दे देश दा जिक्र, ओए मेरे नबी दी नगरी दा जिक्र सुनो।
ساری دولت خدا کی مدینے میں ہے، ساری دولت خدا کی مدینے، سارے بولو دعوت اسلامی دیا کارکنانوں وجد وچ آ کے بولنا چاہیے، چونکہ میں مدینہ المنورہ دی داستان سنان والا، اوے کوئی بندہ خاموش نہ رہے، ذوق نہ بولو، ساری دولت خدا کی مدینے میں ہے، ساری رحمت خدا کی مدینے، وما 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 ارسلناک الا رحمت للعالمین، ساری رحمت خدا کی۔ ہوں لوگوں سنو، بڑی مستند روایت ہے، میں حوالہ دے چکے ہیں، علامہ خالد حیات واللہ صاحب بیٹھے نے، علامہ یوسف سیالوی صاحب بیٹھے نے، میرے مسئلے دے بڑے بڑے پیارے خطبہ بیٹھے نے، اوے فیصلہ آباد دیو لوگوں، او ایک میرے کریم نبی دیو دیوانیو تو جو فرمانا، میرے نبی دی نگری دی رہن والی ایک بےہودہ عورت، میرے عثمان بھائی، ایک بےہودہ عورت ان کی آ جاندہ ہے جڑی شرط دوپٹہ نہیں لیندی، اوے بےہودہ عورت ان کی آ جاندہ ہے جڑی غیر محرم تو پردہ نہیں کر دی، بےہودہ عورت ان کی آ جاندہ ہے خدا دی قسمیں جڑیاں نگاہاں اٹھا کے چل دی ہے۔ اج ساڈے گھراں دے وی ماحول انج ہو چکے نے، اج بیٹیاں بے پردہ نکل دیاں نے، ماں پے جرت نہیں کردے اپنی بیٹیاں نو منع کرن، اج بہناں بے پردہ نکل دیاں نے، ویراں دے اندر اخلاقی جرتاں ختم ہو گئیاں۔ اوے میرے کریم نبی دیو دیوانیو، اج خدا دی قسمیں ماحول بگڑ چکیا ہے۔ میں ایتھے دعوت فکر دینا چاہنا، آج اپنی بہن بیٹی دا ارے کردار اونج بنا جکن کملی والے دی پیاری بیٹی سیدہ فاطمہ تو زہرا، اوے کون زہرا کیڑی عورت وچ جہان جس نے زہرا وانگ پائی شان جلی ہوے، پتر جدے حسنین جلال ہون سرتاج جس دا مولا علی ہوے، اوے کیڑی ہے شہزادی جدے گھر وچ کئی کئی دن اگ نہ بلی ہوے، اوے لوگو بوا تے ایک پاسے نیویں تون کر کے فرشتیاں جدی لنگی گلی ہوے، سائم اودی کی شان پوچھ لیں جڑی گود محمد چ پلی ہوے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو، ہن ذرا غور کرنا، آج خدا دی قسم بے پردگی دی انتہا وے، آج بازاراں دے اندر شریف بندہ گزر نہیں سکدا۔ اوے لوگو جدوں ماما شرم و حیا دیاں مالکا سن، اودوں پتر بھی بابا فرید ورگے ہوندے رہے۔ میں عرض کرنا چاہنا، میرے نبی دی نگری دی رہن والی ایک بےہودہ عورت، میں کتاباں دے اندر پڑھیا جدوں مدینے دیاں گلیاں دے اندر چلدی سی، اوے بیبییاں اونوں ویکھ کے اپنے رستے بدل لیندیاں سن، ایک دوجے نوں کہندیاں سن دے نیڑے نہ جایا جے، اے بڑی واہ حیات ہے، اے کسے دی عزت دا خیال نہیں کر دی، ارے عورتاں نوں گالاں کھڑ دی لوگو، او مدینے دی رہن والی بےہودہ عورت، میں کتاباں دے اندر پڑھیا ایک دن پتہ کی ہویا، او عورت او دے سر تو دوپٹہ اترے آوے، او دیاں نگاہاں اٹھیاں نے میرے آقا دے دروازے ول آ رہی ہے، امام الانبیاء دی بارگاہ ول آ رہی ہے، اے دے میرے آقا دیاں قدماں دے اندر حضرت عائشہ تو صدیقہ بیٹھیاں سن، اے کون عائشہ؟ ابو بکر دی بیٹی عائشہ، کون ابو بکر صدیق رفیق تاؤ ہے لوگو، جدے موڈے تے احمد چڑھیا، ساری خلقت تو پہلا جائے کلمہ رسول دا پڑھیا، او جنت کدی نہیں جا سکدا جڑا نا صدیق تو چڑھیا، آزم جنت دا حقدارو ہے جنہیں پلہ صدیق دا پڑھیا۔ ابو بکر دی پیاری بیٹی حضرت عائشہ تو صدیقہ میرے آقا دی بارگاہ دے اندر بیٹھیاں نے، او آبا پیشی بکا جدو حضرت عائشہ نے ویکھیا، او بےہودہ عورت کریم نبی دی بارگاہ وال آ رہی ہے، حضرت عائشہ پریشان ہو گئیاں، اوے شمنا بادیو لوگو جدو میرے نبی دی عالیہ پریشان ہویاں، میرے آقا دیاں نگاہاں پئیاں، رحمت کائنات نے کیا نہیں عائشہ پریشان کیوں ہو گئی ہیں؟ عرض کر دیاں نے مدینے دے تاجدارا، ماں دے کاجل والیا، حامیم دیاں کھلنا والیا، اس واسطے پریشان ہو گئیاں، آجڑی بی بی آ رہی ہے بڑی واہ حیات، ارے نے کدی کسی دی عزت دا خیال نہیں کیتا، میں پریشان اس واسطے ہو گئیاں، سونیا کدرے تہاڈی توہین نہ کر دے وے۔ اوے لوگو میرے کریم نبی دیو دیوانیو، امام الانبیاء دی بزم وچ آن والے جدوں انی گل حضرت عائشہ تو صدیقہ نے کیتی، میرے نبی کریم نے فرمایا نہیں عائشہ پریشان نہ ہو، کی ہویا او بےہودہ اے، میں تے رحمت للعالمین بن کے آیا ہاں۔
توجہ فرمانا بڑی مہربانی. میرے کریم نبی نے کی فرمایا؟ اٹھاؤ. علامہ جلال الدین سیوطی نے خصائص الکبریٰ دے اندر توجہ این سمجھو واز ہون شروع ہویا ہے. حضرت عائشہ تو صدیقہ نو میرے نبی نے فرمایا نہیں عائشہ نہیں میری اہلیہ مومنہ دی ماں پریشان ہونے دی لوڑ کوئی نہیں. تیری نگاہ گئی ہے اس عورت دی بہودگی وال کی ہویا وہ بہودہ میں تے سراپا کروں بن کے آیا. اے لوگوں محبت نے پھر کہہ دو سبحان اللہ. نہیں کھل کے کہہ دو سبحان اللہ. اے گل جڑا سن کے خوش ہویا کوئی مسکرا کے کہہ دو سبحان اللہ. لوگوں ادے تسا توجہ نہیں کی تھی جملے والے. اے خطابت دے جملے نہیں, اے لفاظی تے جوانی دا زور نہیں. رب کعبہ دی قسم اے او جملے نے جڑے زبان مصطفیٰ وچوں نکلے. اوے بےہودہ عورت مدنی دے بوے تے جائے میرا مصطفیٰ ان مسترد نہیں کردا. درود پڑھن والا جدو جائے اچھی بات نہ کہہ دو یار سبحان اللہ. کی ہو گئے بیٹے نا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں قربو جوار بھی چون والی ہو. ہن گل اگلی سننی ہے. عورت آئی دھیان کرنا او دے سر تے حیا والا دوپٹہ نہیں. میرے آقا جلوہ گر نے حضور کھانا کھا رہے سن. علامہ مقصونی میشاب جتنے علماء بیٹھے نے ساریاں دی توجہ. اوے میرا نبی کھانا کھا رہا ہے. امام الانبیاء تناول کر رہے نے کھانا تناول فرما رہے نے. حضور نے روٹی دا لقمہ توڑیا. ہن او بےہودہ عورت میرے نبی دے سامنے بیٹھ گئے. اوے لوگو حوالہ غلط میں ذمہ دار ہاں. اس عورت دے سر تے حیا والا دوپٹہ نہیں. ایدے میرے کریم نبی نے پتہ کی کیتا؟ حضور نے پہلا روٹی دا لقمہ توڑیا. میرے مدنی شاہی نے لباں تے رکھیا. حضور نے چبانا شروع کر دیتا. فوراً ایک اور لقمہ توڑیا. امام الانبیاء نے خود توڑ کے اپنی تلی تے رکھ کے فرمایا نی بی بی اج در مصطفیٰ تے آن والی ہے لا روٹی دا ٹکڑا کھا لے. اوے لوگوں غور کرنا میرے کریم نبی نے خود توڑیا. اوے میرے کریم نبی دیو دیوانے ہو. ایتھے امیر اہل سنت دے مرید بیٹھے نے. اج مرید نو پیر پانی پلائے مرید اپنی قسمت تے مان کردا ہے. اوے او تے مقدر وال تے نظر مار. اوے جتے واتے روٹی دا لقمہ رب دے حبیب نے توڑیا ارے خود تلی تے رکھیا تے میرے نبی نے فرمایا نی بی بی کھا لے. اوے لوگوں میں کتھوں جملے لے آواں؟ اے کون بی بی ہے جتے واتے میرے نبی نے روٹی دا لقمہ بھی توڑیا؟ اے نہ رافعہ نہ راکعہ نہ سجدہ نہ طیبہ نہ طاہرہ نہ قرآن دی کاریا. اے بےہودہ اے. اگر بےہودہ عورت نال میرے نبی نو اتنا پیار ہے میلاد منان والیو تواڈے نال کملی والے نو کتنا پیار ہوئے گا. ایک بار ذوق نہ کہہ دو سبحان اللہ. بڑی مہربانی. قربو جوار بھی چون والے مزہ آ گیا نہیں میشا جکن سنیا شنجے ذوق والے لوگ نے. ہن گل اگلی سنو میرے کریم نبی دی سجی تلی مبارک ہے. علامہ یوسف شاہ میرے کریم نبی نے فرمایا نی بی بی کھا لے. او جدوں سرکار نے یہ گل کیتی ہے او بےہودہ عورت پتہ کی کہندی مدینے دیا تاجدارا مازا دے کاجل والیا حامیم دیا کڑلا والیا سونیا میں ہاتھ دی تھیلی والا نہیں کھانا. اگر عطا ہو جائے جڑا لقمہ تواڈے لباں نو پیا چمدا میں او کھانا ہے. اوے لوگوں ذرا غور کرنا. قربو جوار بھی چون والی ہو. اس بی بی نے مطالبہ انج دا کیتا. انج دا مطالبہ بلال حبشی نے بھی نہیں کیتا. انج دا مطالبہ ابو بکر عمر نے نہیں کیتا. جدو بےہودہ عورت نے مطالبہ کیتا میں کتاباں دے اندر پڑھیا میرے کریم نبی ناراض نہیں ہو. میرے آقا نے چڑکیا نہیں. حضرت عائشہ تو صدیقہ فرمانیاں نے جدو اس بےہودہ عورت نے مطالبہ کیتا سونیا جڑا تناول پہ کر دے ہو جڑا لقمہ تواڈی وما ینطق عن الہوا والی زبان تے سونیا اگر عطا ہو جائے میں وہ کھانا ہے. حضرت عائشہ کہنیاں نے میں ویکھ رہی ہوں. امام الانبیاء نے فوراً ہاتھ دی ہتھیلی والا ٹکڑا اپنے برتن دے اندر رکھیا. حضور نے اپنا ہاتھ منہ دے قریب کیتا. رب کعبہ دی قسم اوے جڑا لقمہ میرا کریم نبی چوارے سا او لقمہ کڈ کے تلی تے رکھ کے میرے نبی نے مسکرا کے فرمایا لے بی بی مدینے دے تاجدار نے تیرا یہ بھی مطالبہ پورا فرما دیتا. وہ بتنے پر کہہ دو سبحان اللہ. نہیں کھول کے پر کہہ دو سبحان. میرے آقا نے جڑا لقمہ حضور چوارے شان کڈیا تلی تے رکھیا. ایک بار مسکرا کے کہہ دو سبحان اللہ یار. نہیں اچھی بات نہ کہہ دو سبحان اللہ. صحابی ماں رحمت من اللہ لنت لہم میرا عنوان ہے. میرا نبی کی بن کیا سراپا کرم. ہن میرے نبی دی شان کریمی دا پوائنٹ سن. امام الانبیاء نے تناول شدہ اور یہ لقمہ جڑا میرے آقا دی وما ینطق عن الہوا والی زبان اوتھے لگ رہا سی حضور تناول فرما ان کڈیا سرکار نے نا
اپنی نبوت والی تلی ختم نبوت والی تلی تے رکھ کے فرمایا لے اے بی بی در مصطفیٰ تے ہونے والی ہے لے روٹی دا ٹکڑا کھا لے جڑی تیری ڈیمانڈ سی پورا. حضرت عائشہ تو صدیقہ فرمانیاں نے جدو کملی والے نے لقمہ عطا کیتا اس بےہودہ عورت نے جوں کھادا نا او دے سر تے حیا دا دوپٹہ نہیں تو مزہ نہیں دیتا یار اچھی بات نہ کہہ دو سبحان اللہ محبت نہ کہہ دو سبحان اللہ. حیا دا دوپٹہ اس بی بی دے سر تے حضرت عائشہ تو صدیقہ فرمانی ہے. لوگوں توجہ اج کہندے نے نبی کچھ نہیں دے سکدا 2 نمبر کمپنی والے میں انہاں دی تھوڑی وضاحت کر جاواں 2 نمبر کمپنی سبحان اللہ وضاحت کر جاواں کہ انگا تقریر لے جاواں چلو ٹھیک ہے مسکرا کے کہہ دو سبحان اللہ. پریشان کہیں ہو گئے میں گل ہی کیتی کہیں پر نہ پریشان ہو کر مسکرا کے پھر کہہ دو سبحان اللہ. ہوں توجہ فرمانا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والیو کچھ لوگ کہندے نے نبی کچھ نہیں دے سکدا. میں کہ ان علاقہ غور کر نبی دے لنگر دا مقام ارے نبی دے لنگر دا مقام مدینے دے تاجدار دا اپنا کی مقام ہوے گا. او جدے لنگر نے لوگاں دیاں تقدیراں بدلیاں نے اے میں انجے نبی دا لنگر نہیں کہہ رہا ایتھے میں پوائنٹ پیش کراں گا. علامہ سیوطی نقل فرمایا او لوگوں پوائنٹ بدا کی اگر عام روٹی دے ٹکڑے نو عورت نو شرم و حیا دا پیکرا بنانا ہوندا قبلہ مقصود نہیں میشا او بی بی دے خدا دی قسم روٹی کھانیاں جوان ہوئی ہے اوے کرو کھا کے میرے نبی دے بوے تے آئیے. فیصلہ باد والیو عام روٹی نے او دی تقدیر نہیں بدلی او روٹی دا ٹکڑا جڑا یار دیاں لباں نال لگ کے میرے نبی دا لنگر بنیا اونے او دی تقدیر بدل کے رکھ دتی. اچھی بات نہ کہہ دو سبحان اللہ. پھر کیوں نہ کہیے محمد ہمارے بڑی شان جنہ جنہ دا عقیدہ ایک باری سارے بولو بڑی مرانی محمد ہمارے علماء کدی بولنا نہ ایمان نال میں انہاں دا ساری زندگی ممنون رہاں گا. میرے سر دے تاج نے جتنے علماء تشریف فرما نے اے بولن گے میری تھکاوٹ اتر جائے گی. محمد ہمارے بڑی شان وما ارسلناک الا میرے ول ویکھنا رحمت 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 للعالمین. محمد ہمارے اچھا اے عقیدہ لے کے پڑھو کہ اسی ایتھے بیٹھ کے مدنی شاہیں دا ذکر کر رہے ہیں زہرا دے بابا دا ذکر سونا گنبد خضرا وچ جلوہ گار ہو کے سندے نے اور اے عقیدہ ساڈا من کڑت عقیدہ نہیں اور اے دی بنیاد جڑی ریت یا مٹی نہیں یا اے دا آغاز محدث اعظم تو نہیں ہویا. توجہ فرمانا لوگو اے دا آغاز مدنی شاہیں دے صحابہ بلکہ حضرت ابو ایوب انصاری حضور دی بارگاہ وچ سر جھکا کے بیٹھے سن. اتو وقت دا بادشاہ نے کہا بابا کی پیا کرنا ہے. ابو ایوب انصاری نو چڑھ گیا غصہ چہرے تے آ گیا جلال میرے مدنی دا بڑھڑا صحابی بولیا. آپ نے فرمایا حجاج اپنے لفظ واپس لا میں کسی پتھر اگے سر نہیں جھکایا میں محمد نے قدمہ میں سر اور ایک ایک میں پوائنٹ پیش کرنا ہے سارے دی توجہ ہے تقریر تو سمجھ آ رہی سپیڈ کو تیز تے نہیں زیادہ انج نہ ہوئے بعد بھئی تجھ تبصرہ کرو بھئی سپیڈ بڑی تیز سن سمجھ نہیں سمجھ آ رہی تے سپیڈ ٹھیک ہے میں تھوڑا ماحول شول ویکھ کے پہلی ملاقات ہے نا جی تھوڑے نال تو بہرحال ایک بار پھر مسکرا کے کہہ دو سبحان اللہ. کہیں آندے نے جی ایتھوں سیدی مرشدی یا نبی انجے میلاد دے نعرے آمد مصطفیٰ حضور تے سن دے کو نہیں ایتھوں میں کیا کیوں نہیں سن دے توجہ کرنا کی جی میں کیا کیوں نہیں سن دے اندر نہیں حضور مدینہ پاک تسی ایتھے میں کیا مولوی صاحب پیڈے کوئی فرقہ وریت نہیں محبت دی دعوت میں پیر کرم شاہ صاحب دا شاگرد ہاں اور آپ دا مرید ہاں اور آپ تے رنگ چڑھایا خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ. توجہ کرنا ہے کہ میں پوائنٹ پیش کرنا ہے اور سمنا بعد اس جامعہ مسجد بغدادی دی کمیٹی تے نمازی تے ارے اہل محلہ اور جتنے بار تو تشریف لے پوائنٹ بڑی توجہ نہ سننا ہے اور جیڑا تیرا عقیدہ ہے نا صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وہ بڑی آسانی نہ تیرے سامنے دی وضاحت ہو جائے گی. احباب سی وقار جڑے اندر نبی ایتھوں نہیں سندا انہاں دے مولوی سٹیجاں تے چڑھ کے پتہ کی کاری سلطانی شاہ مدر سلطانی صاحب انہاں دے مولوی سٹیجاں تے چڑھ کے آندے نے جب تو کسی مرضی سے ملتا ہے
تو دل مصطفیٰ گنبد خضرا میں دل مصطفیٰ گنبد خضرا میں دکھتا ہے. اے ساڈا عقیدہ ہے آلہ حضرت دا فتوی ہے, لیکن آلہ حضرت دا فتوی وہ لوگ اپنے اسٹیجاں تے کیڑے لوگ جڑے کہندے نے ایتھوں درود پڑھو نبی نہیں سندا. میں کیا مولانا غور کر, تو ملک پاکستان وچ ہوویں کسے مرزئی دے ہاتھ وچ ہاتھ ملائے نبی نو اوتھے پتہ چل جائے. دھیان کرنا, توجہ کرنا. میں عرض کراں گا مولانا او تو ایتھے ہاتھ ملائے نبی نو گنبد خضرا دے اندر پتہ چل جائے. جس مصطفیٰ نو اس کم دا پتہ چل جاندا ہے ایمان نال امتی درود پڑھے اس محمد نو گنبد خضرا پتہ چل جائے. سبحان اللہ. محبت نے ایک بار کہہ دو سبحان اللہ. بڑی مہربانی. اوے لوگو قرب و جوار بھی چون والے میرے کریم نبی دے, میں انج دا پوائنٹ دے کے جا رہی ہاں. اے دے اندر حاضر و ناظر دا بھی پوائنٹ, اے دے اندر میرے نبی دے علم غیب دا پوائنٹ, اے دے اندر میرے نبی دی نگاہ خاص جڑی اپنے غلاماں تے او دا پوائنٹ, اے دے اندر میرے نبی دیاں تاواں دا پوائنٹ, اے دے اندر میرے نبی دیاں وفاواں دا پوائنٹ. اوے مرزائی نال تو ملائے ہاتھ, اوے تیس ہاتھ ملانے دا پتہ اگر گنبد خضرا دے اندر دلم پتہ میرے نبی نو چل جاندا اور یقین چلدا ہے رب کعبہ دی قسم. اوے تو غیر نال ہاتھ ملائے نبی نو پتہ چل جائے تے جڑا عقیدت نہ درود پڑھے نبی نو پتہ کیوں نہیں چلے گا. ایک بار سارے مل کے کہہ دو سبحان اللہ. اگر کہو تو ایک واقعہ پیش کر دی. اجازت ہے, گھنٹے ہی بیان کرنا 10 منٹ رہ گئے نا. بڑی مہربانی. ایک چیز پیش کر جاواں تھوڑی اجازت. مدر سلطانی صاحب تو حکم دیتا سی, میں ڈوڈی والے آیا سا, بڑے ڈوڈی والے دے مسلمان ماشاءاللہ بڑے غیور. ارے تارک آباد دے میرے سنگیاں پتہ نہیں تے اتھوں پتہ نہیں کتنے 100 بندہ ہونا سی. بہرحال ایک بار مسکرا کے کہہ دو سبحان اللہ. ہن لوگوں سنو, امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والیو, قرب و جوار بھی چون والیو. مرزا قادیانی قبلہ واللہ صاحب انہیں دعویٰ کیتا میں نبی ہاں. جدوں انہیں میرے نبی دی ختم نبوت ڈاکہ ڈالنے دی کوشش کی تھی, انہیں بکیا میں نبی ہاں. اوے لوگو گولڑے دا سید میر علی شاہ گولڑیوں چل پے. آئے ہائے پیر میر علی شاہ صاحب چل دے لاہور دا علی حجویری دی نگری وچ آ گئے. اوتھے اجے بھی مسجد سنہری مسجد موجود ہے. اوتھے اعلی حضرت پیر سید میر علی شاہ نے ڈیرا لایا. آپ نے فرمایا اوے مرزا تینوں پتہ نہیں کملی والے دے غلام زندہ نے. اللہ اللہ. آپ نے فرمایا ایک میرے نبی دی ختم نبوت ڈاکہ ڈالنے دی کوشش کرنے والے آ, تینوں پتہ نہیں کملی والے دے غلام زندہ نے. ارے تیرا دعویٰ تو نبی ہے, سن ساڈا دعویٰ قرآن و حدیث دے مطابق ہے. اوے جدوں دا کملی والا آیا رب نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے تے پھر میر علی شاہ نے قرآن پڑھیا. اوے زبان سید دی ہوے تے تلاوت قرآن دی ہوے. آئے ہائے اوے جدوں سید قرآن پڑھدا قرآن سید دی تلاوت کردا, سید قرآن دی تلاوت کردا. آپ نے پتہ کی پڑھے, آپ نے کیا مرزا سن لے ما کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. سارے کوئی مسکرا کے کہو نا سبحان اللہ. جڑے طالب علم تو کھل کے گج بج کے کہہ دو سبحان اللہ. ہن لوگوں غور کرنا, میرے کریم نبی دی دیوانی میں اگے پیچھے نہیں جانا. میں جڑا عنوان لے کے جا رہا میں وچ پوائنٹ آ گیا. میرا نبی حاضر و ناظر بھی, اوے میرا نبی غلاماں دیاں خدا دی قسمیں پوزیشناں بھی جاندا. ہن لوگوں میں گل لگے بڑھانا چاہنا. جدوں مقابلہ آ گیا تے جیڑا مرزا بھی انہیں پتہ کی کیا سلطان شاہ مرزے نے کیا انج کیتا جائے لولا منگوایا جائے. کی منگوایا جائے لولا. اوے لولا ان کیا جاندا جڑیاں ٹنگاں درست ہون جڑا پاج تے مزور ہوے. مرزے نے بکیا انہیں کیا لولا منگوایا جائے. ایک پاسے میر علی شاہ بیٹھ جان, ایک پاسے میں بیٹھ جاواں گا. پہلا میں دعا منگاں گا, اگر میں سچا نبی ہویا میری دعا نال لولا درست ہو جائے گا. اگر میں جھوٹا نبی ہویا میری دعا نال لولا درست نہیں ہوئے گا. پھر میر علی شاہ دعا منگن گے. اوے جامعہ مسجد بغدادی نال تعلق رکھن والیو, میرے قریب نبی دی بزم اٹینڈ کرن والے آ. اینی گل جدوں پیر سید, ارے اینی گل خدا دی قسم جدوں مرزے نے کیتی, او دا میسج لے کے آن والا آیا, ارے او دا پیغام لے کے آن والا آیا. تاریخ
ختم نبوت پڑھو اوے لوگو جدوں مرزے دا پیغام لے کے آن والا پیر سید مہر علی شاہ صاحب دے کول آیا انہیں کہا شاہ جی مرزا ہے گل پیا کردا ارے لولا منگوایا جائے پہلا وہ دعا منگے گا اگر سچا نبی ہویا دی دعا نہ لولا درست ہو جائے گا وہ کہندا اگر میں کوڑا ہویا تے میری دعا نہ لولا درست نہیں ہوگا پھر تسی دعا منگنی ہے اوے فیصلہ پا دیو لوگو جدوں انی گل مہر علی شاہ صاحب نے سنی تے پتہ ہی اگوں سیدزادے نے کی جواب دیتا میرے نبی دے دردا فقیر بولیا مصطفیٰ دیاں زلفاں دا اسیر بولیا آپ نے کہا اوے مرزے دا پیغام لے کے آن والیا اوے جا جا کے مرزے نو دس دے او لولے دی گل کردا ہے اگر مردہ بھی کہے تے مہر علی شاہ مردہ بھی زندہ کر کے بخا اللہ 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 حضور اور میری سنیت نہ تعلق رکھن والوں توجہ اے لفاظی تاریخ ختم نبوت پڑھو اگر کوئی ماں دا لال غلط ثابت کرے رب کعبہ دی قسم مسلک بدل جاواں گا پیر سید مہر علی شاہ نے کیا او لولے دی گل کردا سیدھے مردے بھی زندہ کر جانے ہاں اج کہندے نے ولی کر کچھ نہیں سکدے پیر کر کچھ نہیں سکدے میں کہیا جدوں پیر مہر علی شاہ بولے عطا اللہ شاہ صاحب بخاری کول سن اگر نہ وکھا سکا میں ذمہ دار جو بندیاں دا لیڈر تے قائد عطا اللہ شاہ صاحب بخاری اس وقت مہر علی شاہ صاحب دے قدماں دے اندر اوے لوگو پیر مہر علی شاہ صاحب نے دسیا ہے اگر مرید دی طاقت دا عالم ہے میرے پیر زیال لجپال دی طاقت دا کی عالم ہے یعنی اچھی بات نہ کہہ دو سبحان اللہ ہن سنو میں جڑا پوائنٹ تانوں دینا چاہنا اے واقعہ بڑا طویل ہے او یا کہ جدوں آپ نے کہا سی مردے بھی تسی بولو جڑے زندہ ہو مردے بھی زندہ قبلہ علامہ صاحب قاری صاحب توجہ فرمانا اوے تاریخ ختم نو حقائق نے من کڑت روایت نہیں پکی روٹی کچی روٹی دیاں گلاں نہیں پیا کردا جدوں انی گل پہنچی نا مرزے نے مرزا بڑا تیز سی بڑا شاطر بڑا کذاب بے ایمان انہیں پینترا بدلا سوچاں وچ پیا گیا وا کوئی کلندر ہے ڈاڈا بندہ اگلا ہاں جڑا مردے بھی زندہ انہیں پینترا بدل کے کہندا نہیں جی نہیں انج کمپٹیشن نہیں ہوئے گا انج مقابلہ نہیں ہوئے گا قرآن دی جڑی سورہ فاتحہ نا او دی تفسیر شاہ صاحب بھی لکھن تے میں بھی لکھاں پھر تفسیر ہو جائے گی چیک علماء چیک کرن گے جی دی تفسیر دی بیسٹ ہوئے گی اعلیٰ ہوئے گی او جڑا سچا ہوئے گا اینی گل جدوں مرزے دی پہنچی نا پیر مہر علی شاہ صاحب کول میں کتھوں الفاظ لے آواں میں تے گناہگار ہاں خدا دی قسم مصطفیٰ کریم دا نوکر بولیا پیر سید مہر علی شاہ صاحب نے فرمایا اوے مرزے نو جا کے دسو نبی لکھ دے نہیں نبی بول دے توجہ توجہ پیر مہر علی شاہ صاحب نے کیا ان جا کے دسو نبی لکھ دے نہیں نبی بول دے اقرا بسم ربک الذی خلق یہ مزہ آیا جے یار سارے علماء بھی منداد دے کہہ دو سبحان اللہ تے ایک اور پوائنٹ پیش کر جاواں پوائنٹ آج دو نمبر کمپنی والے آندے جی نبی ان پڑھ کی جی نبی ان پڑھ اے آندے نبی پوائنٹ بڑا علمی جا علامہ منظور شالوی صاحب تے آندے نبی ان پڑھ انہاں نے پوچھو جے کملی والا ان پڑھ ہوندا تے پہلی سورت اقرا بسم ربک الذی خلق نازل ہوندی اقرا دا معنی پڑھو اقرا دا کی معنی پڑھو اے پہلی سورت پہلا آئی ہے پھر 113 سورتاں بعد وچ 30 پارے بعد دے اندر پہلی سورت آئی ہے سنیا پڑھو اوے کملی والا ان پڑھ ہوندا رب اقرا بسم ربک الذی خلق اے سورت نازل نہ کردا رب نے پہلی سورت نازل کر کے خبردار کیتا کیا خبردار میرے نبی نو ان پڑھ نہ کھی الرحمن علم القرآن اسا مدنی نو قرآن سکھلایا ہے تائیں مدنی شاہی نے صحابہ دی بزم وچ بیٹھ کے آنا مدینہ العلم دا اعلان فرمایا پتہ نہیں 2 نمبر کمپنی والے دے ذہن وچ اجے تک کچھ آیا ہے یا نہیں آیا جے تواڈے ذہن وچ آیا تے گج وج کے کہہ دو سبحان اللہ سارے مسکرا کے کہہ دو سبحان اللہ ہوں لوگوں غور کرنا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دیو دیوانے قرب و جوار وچ ہونے والے ہو اینی گل جدوں میرے قبلہ عثمان بھائی توجہ کرنا اے جڑے میرے سنگی بیٹھے ہو تہاڈا نام میرے سین دے اندر نہیں بڑی دوروں دوست تشریف لے آئے نے ایتھے بڑے بڑے پرانے تعلق والے میرے حباب بیٹھے نے میرا دل کردا میں ایک بندے دا نام لواں کافی پرانے چہرے نظر آ رہے نے اوے آਉਣ والے اللہ تعالی تہاڈا ہونا قبول فرمائے اینی گل جدوں پیر سید مہر علی شاہ نے کیتی آپ نے فرمایا نبی لکھ دے نہیں نبی بول دے نے لیکن آپ نے فرمایا سا مرزے نو نشن نہیں دینا میں بھی شمس العارفین دا مرید اللہ اللہ اوے میں بھی کملی والے دا غلام آپ نے کہا چاچا کہ مرزے نو کہہ دے اوے تفسیر لکھاں گے لیکن ہاتھ میں قلم پکڑ کے تفسیر نہیں لکھنی آپ
آپ نے کیا ہاتھ وچ قلم پکڑ کے تفسیر نہیں لکھنی. وہ مرزا بھی پیڑ وچ آ جائے میں اگے میدان دے اندر وہ اپنی قلم رکھے میں اپنی قلم رکھاں گا. او مرزا اپنی قلم نو آرڈر دے گا میں اپنی قلم نو آرڈر دیواں گا. جدی قلم بچت وچ آرڈر سن کے آ جائے گی وہ سچا ہوئے گا. اوے لوگوں قربو جوار وچ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوان ایتھوں ذوق کے جدوں واقعہ مکمل ہوئے پھر نعرے دی اجازت ہے. واقعہ جڑا نو روایت بڑی محبت نال سنی بزرگ بڑی محبت والے انہاں دی اکھاں چ آنسو آ گیا. اللہ انہاں دی نگاہاں نو مدینے والے دی دید نصیب فرمائے. اوے لوگو جڑی اکھ وچوں کملی والے دا ذکر سن کے آنسو آ جان او اکھ رب کعبہ دی قسم خدا تے مصطفیٰ دی نگاہاں دے اندر اون درجہ قبولیت. او لوگو گل سنی پیر سید مہر علی شاہ صاحب نے فرمایا قلم ہاتھ وچ پکڑ کے تفسیر نہیں لکھنی. اور توجہ میں دو بار دہراں گا. آپ نے فرمایا قلم ہاتھ وچ پکڑ کے تفسیر وہ اپنی قلم نو میں اپنی یہ وچ ایک راز ہے. آپ نے یہ نہیں کیا مطلق قلم رکھی ہے کامن نہیں گل. آپ نے کیوں اپنی قلم لیا اور نسبت دا بہت بڑا مسئلہ ہے. پتہ نہیں سمجھ آئی کہ نہیں. اچھی بات نہ کہہ دو سبحان اللہ. آج یہ آندے نے سن سمجھ نہیں ہوندی ہے بیعت کیڑی شے ہوندی ہے. میں کیا اے بیعت ہے مطلق پیر مہر علی شاہ صاحب نے ارے قلم دی بات نہیں کی تھی. آپ نے فرمایا مرزا اپنے لیے آئے گا تے جڑی میرے ہاتھاں نال لگن والی یار اچھی بات نہ کہہ دو سبحان اللہ. تے آندے نے پیر کر کچھ نہیں سکدے. میں کیا الو دیا پٹھیا جے کچھ نہ کر سکدے. مہر علی شاہ دعویٰ کر دے تے جے کلمہ تے وجد تے مریداں اچھی بات نہ کہہ دو سبحان اللہ. ہن سنو میں جڑا پوائنٹ جتھوں اصل میں ٹرن ہویا تھوڑا جنہ اے میرا موضوع اوتھے لن تعالیٰ لیکن پوائنٹ یہ آیا سی ایتھوں سی حضور نو پکارنے سائیں اوتھوں سن دے نا. ہن اے پوائنٹ نو دھیان کرنا توجہ کرنا بڑا مرکزی پوائنٹ ہے. توجہ فرمانا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں قربو جوار وچوں والیوں میں تاریخ ختم نبوت دے اندر پڑھیا ہے. جدو پیر سید مہر علی شاہ صاحب نے دعویٰ کیتا تے عطا اللہ شاہ صاحب بخاری دیوبندیاں دے لیڈر بول پہ انہاں کیا شاہ جی کدھر جذبات بھی تے دعویٰ نہیں کر گئے. اوے قلم اپنے آپ کنج لکھے گی. قلم لکھنے واسطے انگلاں دی محتاج ہے. انگلاں ہاتھ دیاں محتاج نے. ہاتھ بازواں تے محتاج نے. بازو باڈی دے محتاج ارے باڈی روح دی محتاج ہے. شاہ جی قلم کنج لکھے گی. اوے میرے نبی دی بدن وچ آਉਣ والے انی گل جدو بخاری صاحب نے کیتی رب کعبہ دی قسم اوے گولے دے سید نے مدینے وال منہ کر لیا. امام الانبیاء دی نگری وال منہ کر کے مہر علی شاہ کہندے نے بخاری شاہ نوکری اردو بول دے جدو مالک اجازت دیندے نے. اوے لوگو جدو اتنی پیر مہر علی شاہ صاحب نے گل کیتی بخاری صاحب نہ سمجھے انہاں دی اور منزل اوے مہر علی شاہ دی اور منزل جدو نہ سمجھے تے پیر مہر علی شاہ صاحب نے کیا بخاری شاہ جڑی رات گزری ہے سونا آیا سونے نے میں اپنا دیدار کروایا میرا متھا چم کے مدری نے فرمایا اوے مہر علی شاہ تو میری عزت دا جھنڈا بلند کیتا دعویٰ کرنا تیرا کام ہے پورا کروانا ساڈا کام ہے. مہر علی شاہ تے مہر علی شاہ وے جبل رحمت سی حضور جا رہے سن نال سیدنا صدیق اکبر کون سیدنا تے درود دیاں آوازاں ہونیاں شروع ہو گئیاں انجے نا جبل رحمت دھیان کرنا جبل احد جبل احد جبل احد فقیر نو پچھلے سال حاضری نصیب ہوئی اللہ سب نو حاضری نصیب فرمائے. احباب شی وقار اے جڑیاں غاراں دا میں تانوں تذکرہ سنانا کدی پھر موقع ملیا تے بڑی وضاحت وچ جاواں گے. ایمان نال عشق دی داستان یہ نوکھڑی ہے. جبل احد حضور گزر رہے درود شریف دیاں آوازاں حضرت ابو بکر کردے نے سونیا کون ہے جڑا تواڈے درود پیا پڑھدا نہیں ادے کہیں نہیں سمجھے جو میں کہنا چاہنا یہ سمجھو تے مسکرا کے کہہ دو سبحان اللہ. اللہ صاحب آپ دی توجہ علامہ یوسف صاحب آپ دی نظر کرنا ہے. علامہ منظور صاحب توجہ فرمانا. حضرت سیدنا صدیق اکبر نے سوال کیتا سونیا کون ہے ادے بھی نہیں سمجھے سنیو نہیں سمجھے توجہ میں ہوں سمجھانا چاہنا. حضرت ابو بکر نے سوال کر کے دنیا نو دسیا جیڑی چیز ساڈے تو غائب ہے کملی والے تو غائب نہیں. نہیں یار تو داد نہیں دیتی اچھی بات رکھا دو سبحان اللہ.
حضرت سیدنا صدیق اکبر نے سوال کر کے سنیا ماں دے کاجل والیا کون ہے جیڑا انہاں پہاڑاں وی تواڈے تے درود پہ پڑھدا ہے؟ ابو بکر نو شاید نظر نہیں سی آ رہی، آپ نے سوال کر کے دنیا نو دسیا اوے جیڑی ابو بکر تو شاید او جلے کملی والے تو او جلے نہیں، او کملی والے تو گم نہیں۔ اینا جدو سوال کیتا میرے نبی نے اشارہ کر کے کہ ابو بکر آ پتھر تیرے محبوب تے درود پہ پڑھدا ہے۔ اوے توجہ کرنا، پتھر درود پڑھے مصطفیٰ نو پتہ چل جائے میرے لیے شاہ ارے لاہور ڈیرا لگا کے نگاہ گنبد خطرہ بل کرے، میرے نبی نو پتہ کیوں نہ چلے چلے سونا آیا سونے نے قدم ٹکایا۔ احباب جی وقار میرے کریم نبی دیو دیوانے ہو، پھر کیوں نہ کہیے محمد ہمارے۔ ایک گھنٹہ واچ ہو گیا ہے، میں آخری ایک واقعہ سنانا ہے، ہوں میری مشینری گرم ہوئی ہے، بہرحال تسی پریشان تے نہیں نہ بیٹھے، انج نہ ہوے صبح بد دعاواں دیو دکان تے بیٹھے آنکھو خطیب صاحب نے بڑا ٹائم لایا، تھوڑا ذوق ہے تقریر سننے ہوں پھر دال آ کے نسیو نا۔ ہاں ایک اور ذوق نال اے شعر میرے نال مل کے پڑھو، حضور دی عظمت دا شعر ہے، محمد ہمارے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں قرب و جوار بھی چون والی ہو، میں آخری بڑی مستند روایت پیش کرنی ہے حضور دی شان کریمی دا ذکر۔ اوے میرے نبی نے پیر سید میرے لیے شان نوا دیا، ارے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے بے ہودہ عورت نو اپنا خدا دی قسم تناول شدہ لقمہ عطا کیتا، او جڑی بے ہودہ عورت ہے او دے سر تے حیا والا دوپٹہ آ گیا۔ اوے لوگوں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانیو آخری واقعہ میں پیش کرنا چاہنا، بڑی مستند روایت ہے، حوالہ دیاں گا اگر حوالہ گا تو میں ذمہ دارا۔ غیر مقلد مولوی نے کتاب لکھی ہوتا نام اکرام محمدی، ارے اس اکرام محمدی دا صفحہ نمبر 199، اگر صفحہ غلط ہوئی میں تامی ذمہ دارا۔ اٹھا کتاباں دی سٹڈی کر، جدو میرے نبی نے مکہ چھوڑیا حضور مدینہ المنورہ آئے، اوے جدو میرے آقا مدینہ المنورہ آئے نے تے میرے نبی دے حسن دیاں دماں پہ گئیاں، جڑیاں مدینے دیاں بیویاں نے ایک دوجے نال گلاں کر دیاں نے، جیڑا مکیوں نبی آیا اتنا سونا پتھر میں نے تے کلمہ پڑھنا شروع کر دیں دے۔ ایک اور مسکرا کے کہہ دو سبحان اللہ۔ جدوں میرے کریم نبی دے حسن دیاں دماں پیاں عورتاں ایک دوجے نال گلاں کردیاں نے، اتنا سونا او اس جڑے درخت نے او دے حسن دی جھلکی ویکھ کے چلنا شروع کر دیندے نے۔ اوے لوگوں جدوں حسن دیاں دماں پیاں بڑی توجہ نال واقعہ سننا، میں بڑے بڑے پیارے پوائنٹ لے کے آیا وا، حضور جل امت دی نظر زیادہ صدقہ پیش کراں گا۔ اوے لوگوں جدوں میرے نبی دے حسن دیاں دماں پیاں ایک یہودیاں دا گھر، اس گھر دے اندر ایک یہودن لڑکی ہے، رات دیاں تنہائیاں ہوندیاں نے، او دیاں پیڑاں ہو جانی ہے لیکن وہ لڑکی نو نیند نہیں ہوندی، ارے دن دے اجالے دے اندر ماں کھانا پیش کر دی ہے لیکن لڑکی جڑی او دا کھانے وال خیال نہیں، انجے ویلا گزردا گیا، کڑیاں گزر دے گیاں، ایک دن ماں دی ممتا تڑپ گئی۔ اوے ماما نو پتر بھی بڑے پیارے ہوندے لیکن تیاں نال ماما دا بڑا گہرا تعلق ہوندا ہے، ارے یہودن ماں دی ممتا تڑپ گئی، اونے اپنی بیٹی نو پتہ کی کہ اونے کیا نہیں میری یہ ہے آج اتنے دن لو گئے نے تو رات دیاں تنہائیاں دے اندر نہیں سوتی، ارے تیرا کھانے وال خیال نہیں میری یہ تو ٹینشناں دے اندر۔ اوے محدث آدم دی نگری نہ تعلق رکھن والیو، اتنی گل خدا دی قسم جدوں یہودن ماں نے کیتی، او یہودن لڑکی پتہ بول کے کی کہندی ہے، او کہندی نہیں میری امی میں گل سچی کراں گی، اگر ناراض نہ ہوئے انہیں کیا نہیں میری یہ گل سچی کری میں ناراض نہیں ہونا۔ اوے لوگوں غیر مقلد مولوی لکھدا ہے، ارے صفحہ نمبر 199 کتاب دا نام اکرام محمدی ہے، اینی گل خدا دی قسم جدوں یہودن ماں نے کیتی ہے، او یہودن لڑکی بول کے کہندی نہیں امی ارے میریاں ٹینشناں دی وجہ پوچھن والی ہے، میرے رات خدا دی قسم جگراتے کیوں نے، انہیں کیا تھی یہ بولتے سی، انہیں کیا نہیں میری امی جدوں دا رب دا حبیب آیا میں سنیا او دا چہرہ ودو حوالا او دیاں زلفاں واللیل والیاں نے، نہیں میری امی میرا وجود ایتھے وے میریاں نگاہاں اس مصطفیٰ دے حسن دا طواف کر دیاں رہنی ہے۔ ایک اچھی بات نہ کہہ دو سبحان اللہ، ایک اور کھل کے کہہ دو سبحان اللہ۔ توجہ کرنا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں، یہ ادن لڑکی نے کیا وجود ایتھے وے نگاہاں مصطفیٰ کریم دے حسن دا طواف، انی گل جدو ہوئی نا تے ماں نے پتہ کی کیا نہیں میری یہ تھی ہے او مسلمانہ دا نبی ہے، تیرے دادکے یہودی تیرے نانکے یہودی پینا یہودن تیرے ویر یہودی، خبردار اس نبی دا نان علمی علامہ بلّہ صاحب جتنے بھی سیالوی ہو جتنے علماء بیٹھے ہو توجہ کرنا، انی گل جدو یہودن ماں نے غصے بھی کیتی نا تے لڑکی بول کے پتہ کی کہندی او دی چیخ نکلی رو کے کہندی امی مینوں منع بھی کرنی سن لے،
اگر میں مصطفیٰ کریم دی زیارت تو محروم رکھیں گی میری زندگی دا سورج غروب ہو جائے گا. میں اس نبی دی جدائی دے اندر تڑپ تڑپ کے دنیا تو ٹر جاواں گی. ایتھے ہی کوٹ مٹھن دا بابا بولے ہے خواجہ غلام فرید نے ایتھے قلم اٹھایا اچیاں لمیاں لال کھجوراں یارو پتر جنہاں دے شاوے غلام فریدا اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے قرب و جوار بھی چون والی عشق دی داستان چھڑ چکی. ان لوگوں غور کرنا جدو یہودن لڑکی نے اتنی گل کی تھی ماں نے کیا نہیں میری یہ بالکل تمکینہ لائی من تیری زندگی دی ضرورت ہے میں تینوں جانے دی اجازت دینی ہے لیکن میری بھی ایک شرط ہے. اوے فیصلہ آباد یہ لوگوں توجہ فرمانا جدو ماں نے انی گل کی تھی تے خدا دی قسم یہودن لڑکی بولی انہیں کیا نہیں امی جلدی کر جڑی شرط لانی ہے لا لے اکرام محمدی کتاب پڑھو میرے مدنی دی دید واتے تڑپن والے ہو اوے مدنی کریم دیاں زلفاں نال ڈٹھیاں پیار کرن والے ہو میرے سائی دیو دیوانے ہو. اوے جدو لڑکی نے انی گل کیتی انہیں کیا نہیں امی جلدی بول تے ماں نے کیا نہیں میری یہ میری شرط ہے. جدو کملی والے دا کلمہ پڑھ کے آویں جدو دیاں ولال زلفاں دی زیارت کر کے آویں اس نبی دا ذکر اپنے باپ اگے نہ کریں. اوے لوگوں جدو نے انی گل کیتی نال ہی انہیں کیا او دی بجائے وے تیرا باپ بڑا ڈاڈا ہے تیرے ابو نو پتہ چلیا تیرا باپ تینوں مارے گا ارے تینوں تکلیفاں دے گا. انی گل جدو ماں نے کی تھی علامہ مقصونی میشا اس مسجد انتظامیہ تے دیگر رفقائے کار توجہ فرمانا او جدو یہودل ماں نے اتنی گل کی تھی او یہودل لڑکی بول کے کہنی نہیں امی مینوں تیری یہ شرط قبول ہے جتنیاں شرطاں لانیاں نہیں لا لے مینوں ہر شرط مدنی دی دید دے بدلے قبول ہے. اوے لوگوں معاہدہ ہو گیا ارے ماں تے تی دا ایگریمنٹ ہو گیا. پتہ کی معاہدہ ہویا اس نبی دا ذکر آ کے نہیں کرنا. اے سن میں ایک پوائنٹ پیش کرنا میں چشتیاں تے چشتی رنگ دے اندر پوائنٹ پیش کراں گا. ارے ماں تے تی دا معاہدہ ہو گیا اس ماں تے تی نو کون دسے او اتنا سونا پتھر ویکھ لین تے چپ نہیں رہ سکدے. او لوگوں قرب و جوار بھی چون والے اللہ اکبر کبیرہ اتنی گل ہوئی خدا دی قسم ماں نے اپنی بیٹی نے اجازت دی تھی. او یہودن لڑکی چلدی چلدی میرے کریم نبی دے دروازے تے آئی ہے انہیں اپنی نگاہاں رخ مصطفیٰ تے ٹکائیاں نے. اوے تیرے نور دی ویکھی جھلک جنے مدینے دیا تاجدارا ماں کاجل والیا حامیم دیا کلا والیا تیرے نور دی ویکھی جھلک جنے انہیں رب دا نظارہ ویکھ لیا ان بھول گئے نے غم سارے جنہیں تیرا دوارہ ویکھ لیا ان بھول گئے نے غم سارے جنہیں تیرا دوارہ ویکھ لیا. وما ارسلناک الا رحمت للعالمین. انہوں بھول گئے نے غم سارے جنہیں تیرا دوارہ ویکھ لیا. اس لڑکی نے جدوں میرے کریم نبی دی زیارت کی تھی اوے لوگوں واقعہ بڑا طویل ہے میں شارٹ کرنے دی کوشش کر رہا ہوں. اس یہودن لڑکی نے عرض کیتا مدینے دیا تاجدارا ماں ذات کاجل والی میں اپنا کلمہ پڑھاؤ. میرے کریم نبی نے فرمایا پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ. انہیں جدوں میرے نبی دا کلمہ پڑھیا صلی اللہ علیہ وسلم خدا دی قسم ہن یہودیاں میرے نبی دی شابیہ بن گئی. کی بن گئی یہ بولو کملی والے دی ایک رشنے دا ٹیلا کے بولو کملی والے دی شاب کی بن گئی کملی والے دی. تھوڑا تھوڑا میک اونج بڑا سپیکر سیٹ ہے اے باز ساتھ چھکدا ہے بہرحال سپیکر دی بیسٹ ہے بڑی مہربانی کچھ بھی اچھا پیچھا کر دے چلو ٹھیک تھوڑا پیچھا کر لینے ایک اور مسکرا کے کہہ دو سبحان اللہ. میرے نبی دی کی بن گئی شابیہ. انہیں کملی والے نو تکیا کملی والے نو تکیا حضور دا کلمہ پڑھیا. اے تواڈے شہر دی عظیم شخصیت محدث اعظم پاکستان قبلہ سردار احمد رحمت اللہ مدینہ پاک گئے نا تے جدو حضور دے گنبد خضرا دے قریب گئے اگوں ایک قافلہ آ رہا سی. اس قافلے وچ ایک بندہ اودیاں اکھاں دے آنسو نہیں سن پہ رکدے تے قبلہ سردار صاحب رحمت اللہ علیہ دی نظر پئی نا تے آپ تے سوچاں وچ پے کہ اے کیوں روندا ہے اے حضور دا شہر ہے تے پھر روندا ہے مدنی کریم دا دیش ہے مدینے دے تاجدار دی نگری ہے تے پتہ ہے تانوں اوتھے جا کے کوئی روئے نا اتو آوازاں ہوندیاں نے کیوں رو رہا ہے آ کر محمد کے شہر میں ہر مرض کی دوا ہے محمد کے شہر میں. اب آبے جی وقار پیر اپنا محدث اعظم پاکستان کو ریا نہ گیا آپ نے اس عاشق نے روک لیا روک کے پوچھ دینے تو کیوں رونا ہے مصطفیٰ دیاں قدمہ وچ بھی آ کے
رحمت للعالمین دے بوبے تے آ کے جدو عاشق مدینہ فنا پھر رسول نے پوچھیا اس بندے دی اکھاں دے آنسو اور تیز ہو گئے رو کے کہندا حضور حضرت میرے کول کی پوچھ دیو من اینے دن ہو گئے نے میں جس ویلے بھی آنا نا سرکار دیاں قدماں میں بہنا میں ایک بلی ویکھی ہے جڑی مسلسل حضور دے روزے دا طواف کر دی بلی ویکھی جڑی حضور دے روزے دا طواف میں جے دیگر ویلے آیا تے تاں بھی حضور دیاں قدماں دے اندر جے میں رات نو آیا تے تاں بھی حضور دی قبر مبارک دی بالکل جڑی خاک مبارک ہے مرکز شریف دے بالکل نال میں سوچاں وچ پی گیا لوگ سن جالیاں نو چومن دیندے اے کنی خوش نصیب ہے اللہ اللہ توجہ کرنا لوگوں بڑی درد والی داستان ہے انہیں کہا حضور مینوں بلی آ گئی پسند میرے دل وچ آیا کہ ایک کملی والے نو پسند ہے انج کر اینو پکڑ اپنے وطن تے لے جا اوتے خدمت کری تیرے تے محبوب راضی ہو جائے گا احباب سی وقار میرے کریم نبی دے دیوانے ہو احباب سی وقار امام الانبیاء نال پیار کرنے والے ایتھے کسے کہنے والے نے کہا ہے میں تیرے نام تو مفت وکاندڑی ہاں میں تیری باندڑیاں دی باندڑی ہاں او جدو نے عشق دا اظہار کیتا نا تے کہندا ہے حضور سردار صاحب دی بارگاہ محدث اعظم پاکستان بارگاہ اندر میری اج آخری دن سی واپسی سی فلائٹ دی تے میں سرگی ویلے آیا تے میں ارادہ کیتا میں اج بلی نو پکڑ لینا ہے اپنے وطناں تے لے جانا تے عرض کردا ہے کہ حضور میں جدو کملی والے دے قدماں وچ بیٹھا نا تے جد ویلا سی میں انتظار کس ویلے بلی طواف کردی ہوندی تے جد ویلا میں انتظار تے میں بیٹھا تے عرض کردا ہے حضور محدث اعظم پاکستان دی بارگاہ وچ کہ بغیر ارادے تو میری اکھ لگ گئی تے مینوں مدینے والے دی دید نصیب ہو گئی تے میں کدی اپنے ول نظر مارا کدی اپنے بختاں ول نظر مارا آج تینوں حضور دی دید تے کہندا میں جدو خوش ہویا تے اچانک میری نظر فوراً بے گئی نہ حضور دیاں قدماں وال تے میں ویکھیا اوہی بلی حضور دیاں قدماں نال چمٹ کے بیٹھی لپٹ کے بیٹھی تے کہندا ہے کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم راحت قلب و سینہ نے میرے ول تک کے کہا اے جڑی بلی ہے نا ان میری بارگاہ عرض کیتا سونیا آ جڑا تہاڈا عاشق ہے تہاڈے در تو مینوں جدا کرنا چاہندا ہے احباب سی وقار میرے کریم نبی دیو دیوانے ہو محدث اعظم پاکستان دی بارگاہ دے اندر او عاشق رسول عرض کردا ہے کملی والے نے مینوں فرمایا جو کچھ منگنے مانگ لے اس بلی نو میرے در تو جدا نہ کری اے بلی تڑپ تڑپ کے فوت ہو جائے گی اے لوگوں مقام ومار صلی کا الا رحمت للعالمین اے جس مصطفی نے او بلیاں نو انیاں محبتاں نال نوازیا درود پڑھن والے تیرے نال میرا نبی کتنا پیار تے محبت گرچی بات نہ کہہ دو یا سبحان اللہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو قربو جوار بھی چون والے ہو پھر میں کیوں نہ کہاں تیرے نور دی ویکھی جھلک جن انہیں رب دا نظارہ ویکھ لیا انہوں پھل کے نے غم سارے جنہیں تیرا دوارہ ویکھ لیا ان لوگوں غور کرنا جدو سرکار دی غلامہ بنی ہے حضور دی غلامہ بن کے جدو لڑکی گھر آئی ہے لوگوں باقی آگے سنیا ہوئے گا لیکن فیصلہ بات یہ لوگوں میرے کریم نبی دی بدم ہٹنی کرنے والی ہو قربو جوار بھی چون والی ہو اگلا پوائنٹ بڑا پیارا پوائنٹ ہے تو بڑا مزہ آئے گا جدو لڑکی اپنے گھر رہی ہے میرے کریم نبی دی غلامہ او دیتے ماں نے اپنیاں نگاہاں دے پیارے بٹھا دیتے یہودن ماں اپنیاں نگاہاں اپنی بیٹی دے رکھیاں نے کدرے میری بیٹی اس نبی دا دی کر اپنے ابو اگے نہ کر دے اوے لوگوں پیارے کنا چر سا دین دے ایک دن آیا او سرکار دی غلامہ چلدی چلدی اپنے یہودی باپ دے قریب آئے اپنے یہودی باپ نو پتہ کی کہندی ہے اوے میرا بابا چھاڑ مذہب یہودیاں والا مدینے دے تاجدار دا کلمہ پڑھ لے اچھی بات نہ کہہ دو سبحان اللہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو قربو جوار بھی چون والے ہو جدو سرکار دی غلامہ نے اپنی زبان تے میرے نبی دا نام لے آندا انہیں اپنے یہودی باپ نو کیا میرے نبی دا کلمہ پڑھ او یہودی باپ اکا بکا ہو گیا او اپنی بیٹی نو پتہ کی کہندا تو تی میری ہو کے نام مسلمانہ دے نبی دا لے رہی ہیں او تو جگر دا ٹکڑا میرا ہو کے نام مسلمانہ دے نبی دا لے رہی ہیں او لوگوں غیر مکلت مولوی لکھ دا جدو اتنی گل یہودی نے کی تھی تے سرکار دی غلامہ نے پتہ کی گیا انہیں کیا بابا کسے پلیکھے وچ نہ روی میں صرف نام نہیں لا رہی میں تے محمد دا کلمہ بھی پڑھ لیا ہے میں حضور دی غلامہ بھی بن چکی ہاں اب آپے جی وقار جیڑا او دا باپ انہیں بڑیاں سختیاں کی تھیاں ارے انہیں بڑیاں ناراضگیاں دے اظہار انہیں پتہ اپنے ابو نو کی گیا بابا سن لے جیسے میری سرکار ہیں ایسا نہیں جتنے نعت خانوں میں نہ مل کے بڑو بڑی پیاری آواز
زیادہ جیسے میری شکار ہے ایسا نہیں. میں کئی سالاں تو مسلسل چاہ رہی ہوں, مہینے نہیں کئی سالاں تو صبح شام تقریراں پورے ملک دے اندر بحمداللہ. ارے تھکاوٹ بھی بہت زیادہ سی لیکن تساں ذوق دا مظاہرہ کیتا, تھکاوٹاں اتر گئیاں. میرے نال مل کے پڑھ اوے نبی دے حسن دا ذکر کر, تینوں مزہ آ جائے گا, تینوں مدینے والے دی دید نصیب ہو جائے گی. جیسے میری شکار ہے ایسا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. جیسے میری قرب و جوار بھی چھوڑ والے ہو جدوں نے عقیدت دا اظہار کیتا. ہن آخری گل پیا کرنا, جڑا یہودی باپ ہے قبلہ مقصود نہیں میشا بن غصہ آیا, انہیں کملی والے دی غلاماں نو تھپڑ ماریا. اوے لوگو جدوں نے سرکار دی غلاماں نو تھپڑ ماریا, غیر مقلد مولوی لکھدا ہے حضور دی غلاماں دی اکھاں وچ آنسو آ گئے. انہیں اپنا منہ نبی کریم دے گھر ول کیتا, کاشان نبوت ول منہ کر کے سرکار دی غلاماں نے رو کے رد کیتا. سونیا جدوں دا تہاڈا کلمہ پڑھیا کدی پینا ناراض ہوندیاں نے, کدی ماں ناراض ہوندی ہے, کدی باپ ماردا ہے. میں سنیا دکھی ہو گئی, میری کوئی تمنا یا انہاں نو اپنا بناؤ یا میری انہاں کول جان چھوڑاؤ. ٹھلے پہ آ گئے ہو تسی نہیں, تسی سمجھو میں تھک گیا. میں تے تہاڈا موڈ پیا وینا ماشاءاللہ بولو. اجے تے پتہ نہیں کنواں گئے ادے ٹھیر بڑے میرے گیر رہندے نے جڑے میں لانے نے. بہرحال ایک بار مسکرا کے کہہ دو سبحان اللہ. ان لوگوں غور کرنا, میرے کریم نبی دیو دیوانے قرب و جوار بھی چون والے علماء صاحب توجہ فرمانا. جدو سرکار دی غلاماں نے انی عرض کیتا, غیر مقلد مولوی لکھدا اگر بات غلط ہوئی میں ذمہ دار ہوں. کرام محمدی کتاب صفحہ نمبر 199. او جدو سرکار دی غلاماں نے عرض کیتا سنیا یا انہاں نو اپنا بناؤ یا میری انہاں کول جان چھڑاؤ. او جنے تھپڑ ماریا سی راتی ستا, او دی اکھاں درسن جدو صبح اٹھیا انا ہو گیا. رب نے او دی اکھاں دا نور سلب کر لیا. او بڑیاں بڑیاں قیماں کول گیا لیکن کدھروں شفا نہ ملی. ارے شلیل ہو گیا. اوے لوگو جدو شلیل ہویا سرکار دی غلاماں سوچاں وچ پے گئی, پاویں یہودی ہے باپ تے تیرے ہی ہے. اینی جدو سوچ آئی ہے سرکار دی غلاماں ٹر پی میرے نبی دے دروازے تے آ گئی. اندروں میرے کریم نبی نے جوڑے پہنے نے, الذین یمشون علی الارض ہونا دی رفتار ہے. مدینے دیاں گلیاں نے, محمد دیاں تلیاں نے. سرکار اگے تشریف لے کے کیوں لوگوں غور کرنا, جڑے دیوانے ہو بڑی توجہ فرمانا. جو حضور اگے چلے گئے وہ سرکار دی غلاماں زمین تے بیٹھی, انہیں کپڑا زمین تے بچھایا تے جڑی مٹی نے کملی والے دے جوڑیاں نو چمیا سی انہیں مٹی کپڑے وچ رکھ لئی ہے. ارے لپیٹ کے اپنے گھر آ گئے. اپنے ابو نو پتہ کی کہندی ہے بابا, ارے بڑیاں بڑیاں دوائیاں استعمال کرن والیا, ابو آج تک تینوں کسے دوائی نے شفا نہیں دیتی. ابو میں بڑی پیاری دوائی لے کے آئی ہاں. باپ نے کیا نہیں دیے کسے پلیکھے دے اندر ہوے گی. انہیں کیا ابو پلیکھے دے اندر اتنا پاک کے جدوں تیری اکھاں وچ جائے گی تیری اکھاں دا چانن واپس آ جائے گا. اوے لوگوں جدوں نے انی گل کیتی انہیں کیا نہیں میری اتی ہن دیر نہ کر. انہیں کملی والے دی جوڑیاں نہ لگن والی جڑی خاک ہے او دی جدوں پہلی سلائی باپ دی پہلی اکھ دے اندر او دوجی سلائی جدوں دوجی اکھ دے اندر پائی ہے او دی اکھاں دا نور واپس آ گیا ہے. اچھی بات نہ کہہ دو سبحان. جدو حضور دے جوڑیاں دی خاک یہودی دی اکھاں دے اندر لوگو توجہ مینوں کریم میرے کریم نبی نال پیار کرن والیو, جدو سرکار دے جوڑیاں دی خاک دی اکھاں دے اندر گئی ہے یہودی دیاں نظراں واپس آئیاں. انہیں پتہ اپنی بیٹی نو کی کہ انہیں کیا نی میری دیے میں نے طبیب خات سجدے کولے دوائی لے کے آئی ہے. ہر کوئی فدا ہے بل دیکھے دیدار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بل دیکھے دیدار کا عالم کیا ہوگا. اوے لوگو جدو یہودی نے اتنی گل کیتی ہے رب کعبہ دی قسم ہے امام الانبیاء دی غلامہ حضور دی صحابیہ نے بول کے کہ ابو کی پوچھنا ہے جس نبی دا نام لینی تے مارنا جدا کلمہ پڑھنے تو روکنا میں اس نبی دے جوڑیاں دی خاک تیری اکھاں وچ لے آ کے پائی.
مقصود نہیں میں صاحب تہاڈی نظر پوائنٹ کر رہا وا سرکار دی غلاماں نے گل کر کے پتہ اپنے ابو نو کی کیا اوے میرا بابا اوے سوچتے صحیح جس نبی دے جوڑیاں دی مٹی دا اتنا حسن ہے اس محمد دی زلف دا حسن دا عالم کی اوے لوگوں قربو جوار بھی چون والی ہو ایتھے میں نے ایک اور جملہ کہن دیو جڑی پیراں نہ لگی ہے اوے مشکل کشا تے جڑے موڈیاں تے کھیل دے رہے نے محمد ہمارے نہیں ذرا ذوق نہ بولو محمد ہمارے بڑی شان زیرا زبرا ارے شدہ مدہ زیرا زبرا شان ادی وچ آیا آما لوکا خبر نہ کوئی خاصا رمضا پایا محمد ہمارے شوق نہ بولو محمد ہمارے وما ارسلناک الا رحمت للعالمین ہن سنو تکبیر میں قرآن تو حضور دا ذکر شروع کیتا سی تے قرآن تے ختم کر دیں سنو قرآن کریم چوتھا سپارہ اتو میری تقریر دا آغاز ہویا سی فابما رحمت من اللہ لنتانم میں دو چیزاں پیش کیتیاں نے جڑے سمجھدار لوگ نے میری تقریر دیتا ہے تک اور جدے لنگر تے جدے پاؤں دے جوڑیاں دی مٹی میں ذات مصطفیٰ والتے دے آئے ہیں پتہ نہیں تو سمجھے ہو کہ نہیں سمجھے لنتالہم ترجمہ میں ضرور کیتا ہے کہ کملی والا کی بن کے سراپا کرم اور میں جو دو مستند روایتاں پیش کیتیاں نے ایک حضور دے لنگر دا ذکر ایک کملی والے دے جوڑیاں دی خاک شاید کہ تیرے دل میں اتر جائے محبت کا پیغام اور جدے لنگر تے جس مصطفیٰ دے جوڑیاں دی مٹی دی برکت ہے رب کعبہ دی قسم اگر اے چیزاں مروم نہیں رہیاں تے جنہ صحابہ نے حضور دے ہتھاں وچ ہاتھ دیتے نے او برکت تو کنج مروم رہے ہون گے اچھی بات نہ کہہ دو سبحان اللہ آخر تو سنو توجہ اسی ہمیشہ کہنے ہیں جی سانو کملی والے دا صدقہ ملتا ہے یہ ذہن وچ رکھو صرف مسلمانوں نو نہیں کافراں نو بھی حضور دا صدقہ اے پوائنٹ آخری تقریر ختم سورہ لقمان 21واں پارہ کیڑا پارہ جی انجی کاری صاحب تھڑک جاواں تے دسیو بندہ تھک جائے تے پھر بھول بھی جاندا ہے 21واں پارہ سورہ لقمان میں آیت پڑھاں گا ترجمہ آخر تقریر ختم وَإِذَا غَشِيَهُمْ مَوْجٌ كَالظُّلَالِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ انجی ہے نا یہ آیت پتہ ہے کدوں نازل ہوئی سنو اتنے شان کریمی دا آخری پوائنٹ ہے حضور جدو مکہ فتح ہویا ہے کعبہ تھلے بلال ہوتے تے جڑے مکے دے بدماشاں نا تے بدماشاں دے پتر او انہاں مکہ چھڑیا انہاں دے دل چ آیا با اج عمر دی تلوار دے اٹڑے چڑھ گئے تے انہیں تے ٹکڑے ٹکڑے کر کے رکھ کہہ دو سبحان اللہ یار کیوں توجہ کرنا توجہ بڑی مہربانی او جدو نسے نا مکے وچوں نسے دوڑے سوں بس ہم بچ جانا ہے ساری زندگی دراز ہو جائے گی دوڑے نہ جدو مکیوں نکلے اس خوف وچ اوے سنو رب نے کالے شاہ بدلہ نو آرڈر دے دیتا اے کملی والے دے گستاخ نے انہاں کیر لو پیار نہ کہہ دو سبحان اللہ استاد العلماء حضرت علامہ سید نعیم الدین مراد آبادی آپ نے کنز الایمان دا حاشیہ توجہ فرمانا تفسیر خازن دا حوالہ دیتا رب نے آرڈر دیتا او بدلو کیر لو بے انہاں بدلہ لیا کیر بدلہ لیا انہاں کافرانو اچھی بات انہاں کافرانو جو بدلہ نے کیریا بَإِذَا غَاشِيَهُمْ قرآن پہ پڑھنا موجن کَالظُّلَلْ آرپا سے کالے شاہ بدل تے جو بدلہ نے لیا کیرنا کافر سوچا مجھ پہ آگے اساں تے سمجھے اسی بس سرخرو ہو جاواں اے تے اٹڑے چڑھ گئے انہیں جو خوف آیا نا کدھر مرنا جب ادو طوفان آنا لے خدا دی قسمیں انہاں اللہ نو پکاریا تے اس پکار بھی پتہ ہے انہاں کی کیا ہے تفسیراں پڑھو انہاں کافران عرض کیتا مولا اگر اج بچا لویں نا جیوں مکے پہنچاں گے تیرے یار دیاں قدماں تے قربان ہو جائیں اللہ اکبر احباب جی بکار کافراں حالت کفر وچ مکہ شریف تو باہر جدو کالے شاہ بدلہ نے کیریا نا تے انہاں خوف آیا کہ ساڈی زندگی دا سورج غروب ہونے والا ہے اسی تے تباہ برباد ہو جائیں گے فوراً انہاں اللہ نو پکاریا تے دعو اللہ انجے نا جی اللہ نو نہ پکاریا سارا دعو اللہ جمع دا سی گیا انہاں رب نو پکاریا تے اس پکار وچ کی انہاں دی زبان تے کملی والے دا نام آیا
علامہ مراد آبادی لکھ دے، توجہ، علامہ مراد آبادی لکھ دے جدو کافراں دی زبان تے کملی والے دا نام آیا تے رب نے فرمایا بدلو پیچھے ہٹ جاؤ، انہاں دی زبان تے میرے محبوب دا نام آ گیا۔ فلما نجاہم، قرآن پہ پڑھنا لوگ توجہ، اے میرے نبی کریم نال پیار کلوالیو، ارے ٹینشن دے اندر، پرابلم دے اندر، اے کافرہ دی زبان تے کملی والے دا نام آتا ہے، جدا نام اتنا کریم ہے، او دی ذات کتنی کریم میری ویسے مشینری ہون گرم ہوئی ہے، لیکن تو شہری بندے ہو، پھر بھی تواڈے نال ملنا ہے، کدھر ملاقات حقیقت جب میری مشینری ہون گرم، تقریر ایتھے ختم ہے۔ وہ قطرے کو سمندر کرتے ہیں، وہ قطرے کو سمندر کرتے ہیں، وہ ذرے کو ستارہ کرتے ہیں، کونین کو خم آتا ہے جب زلف سنوارا کرتے ہیں۔ یار زندہ شبد واقعی جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے۔ محدث اعظم کیسے پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء، اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں تابعات بھی انہاں کول محفوظ نے۔ تشریف جدو لے کے جایا کرو، یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے، مسلک کی حقاں دی خدمت بھی۔ کھو سلام شمع بز میں ہدایت پہ، جے سوہانی گڑی چمکتے باقا چاند جے سوہانے گھڑی چمکاتے باقا چاند اس دل افروز سات پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ، لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ، لاکھوں سلام پتلی پتلی گلے قدس کی پتیاں، پتلی پتلی گولے قدس کے پتیاں، ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ، لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ، کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی، اس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی، آنکھ والوں کے ہمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ، لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ، جس کے آنے سے یثرب مدینہ بنا، جس کے آنے سے یثرب مدینہ بنا، ایسے نبی کی آمد پہ لاکھوں
سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں حیدر السلام علم نشراب سنے والیا السلام یا شاہ مدینے والیا السلام خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عزیزانا ہو قبول محمد مبارک وسلم صلی علیہ میرے پاک اللہ جو درود اور سلام پڑھا گیا جو ذکر اذکار ہوا سب کی حاضری کو اپنی دربار میں قبول و منظور فرما میرے پاک اللہ سب دے صغیرہ اور کبیرہ گناہوں کو معاف فرما یا العالمین جتنے بھی مسلمان بیمار نے سب کو شفاء کلی عطا فرما سب اولادوں کو اولاد نرینہ عطا فرما یا العالمین جتنے بھی پریشان حال نے میرے پاک اللہ سب دیاں پریشانیاں دور فرما قرض داراں دے قرض ادا عطا فرما اللہ سونے ہر ایک دے کاروبار مال و جان عزت و آبرو میں ترقی عطا فرما میرے پاک اللہ خالیاں جولیاں لے کے تیرے دربار چاہتے نے اپنے شان کریمی دے لائق سب دیاں خالیاں جولیاں نو مالا مال فرما یا العالمین جتنے بے نماز نے سب نو 5 وقت با جماعت نماز ادا کرن دی توفیق عطا فرما محبوب کریم دا سچا تے پکا غلام بن دی توفیق عطا فرما اولیاء کرام دا ادب و احترام کرنے دی توفیق عطا فرما میرے پاک اللہ ساڑھے ملک پاکستان دی خیر عطا فرما ساڑھے ملک نو اندرونی بیرونی سازشوں سے محفوظ فرما اسلام دا بول بالا فرما کفر دا موکالا فرما میرے پاک اللہ جہاں کہیں بھی مسلمان دین اسلامی خاطر لڑ رہے ہیں سب مسلمانوں کو کامیابی اور کامرانی عطا فرما دشمنان اسلام کو نیست و نابود فرما میرے پاک اللہ جن دوست احباب نے اس محفل پاک دا انعقاد کیتا ہے اے ساری کائنات دے خالق و مالک میرے پاک اللہ سب دی اس عاجزانہ کابش نو قبول فرما کے اجر عظیم عطا فرما یا العالمین اس مسجد نمازیہ نو شاد و آباد فرما اس مسجد انتظامیہ نو شاد و آباد فرما میرے پاک اللہ سب دیاں خالیاں جھولیاں نو مالا مال فرما یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجیو خدا کے واسطے مشکلیں حل کر دو شاہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے الہی بحق بنی فاطمہ کے برقول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرد کو نیور قبول منو دست دامان آل رسول الہی بحق محمد رسول دعا ہم گناہ گاروں کی کر تو قبول بندہ تو گناہ گار ہے تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا تیری شان ہے مولا اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا مگر پھر بھی تو نے دل افسردہ ہمارا نہ کیا ہم نے تو کی بہت جہنم کی تدبیر میرے مالک پھر بھی تیری رحمت نے گوارا نہ کیا جب دمِ واپسی ہو یا اللہ تو ہم سب پہ لپے ہو لا الہ الا اللہ محمد الرسول